نفرت بھرے دور دے وچ ارمان قتل پہ تھیندن نفرت بھرے دور دے وچ ارمان قتل پہ تھیندن انسان دا قاتل ہے انسان قتل پہ تھیندن کئی لوکی دہشت گردی وچ نادان قتل پہ تھیندن بم پھٹدن روز مسیحاں وچ قرآن قتل پہ تھیندن اے حاکم لوگوں کچھ ترس کرو ہن کتنے لوگ بے حال تھاں پئی خلقت بخت مرتی ہے اے جی بھوک ہڑتال تھاں ہر حاکم ملک کنگال کیتے ہر بشر تھے پامال تھاں فٹ پاتھ تے رات گزرتی ہے کاغذ چن دن بال تھاں جڑے نیندہ تخت تے تو آئے اساں کاہت تے ہتھیں آ گئے ہیں اساں روکی پھیدے پھل وانگوں کہنار تے ہتھیں آ گئے ہیں ساڈے پاکستان دا کیا بن سی جداں لیڈر آپ لٹیرے ہیں جڑے پی کے خون غریباں دا پہ رجدے شام سویرے ہیں ان قتل تھے معصوم تھاں کیتے ظالمہ ظلم چپھیرے ہیں اج گھر گھر دو کی ماتم ہے تھیاں جھوکاں بار سنج دے رہے ہیں